خلافت توجہ ہے کوئی سمجھ آ رہی ہے تے تھارا ذرا ہاتھ چک کے آکھو نا سبحان اللہ سبحان اللہ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق علماء اہل سنت حضرت علامہ مولانا مفتی محمد فضل احمد چشتی صاحب ادھر ویک سونیا ہن فاروق اعظم رضی اللہ تعالی عنہ ادھر امیر المؤمنین نے ادھی دنیا دے بادشاہ نے خلیفۃ الرسول نے تے آپ مسجد نبوی دے اندر نماز خود جماعت نال پڑھاؤں دے سن آج کل تے آپا مولویاں نو کمی آرگئی سمجھ چھڑیا نا حالانکہ انہاں بھی نہیں چلے وہ بھول گئے جے وہ آدھی اصل بھول گئے جے رسول اکرم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم نے اپنی امت دی امامت فرمائی تے نماز دی جماعت دی امامت فرما کے اے سنت اپنے وارثاں واسطے چھڈیے یعنی کی مطلب ہے امام جس لے نماز پڑھاؤن کھڑوندا ہے تے کیڑی تھاں تے مصلی رسول تے ہائے ہائے بولو کہ تے کھڑا ہوندا ہے بولو مصلی رسول تے کھڑا ہوندا ہے مینوں ذرا دس تے صحیح ہوئے سونیا رسول اللہ دے مصلی تے کسے ہور کھڑے ہون دی جرت کوئی کر سکدا ہے تے جڑا کھڑا ہوندا ہے سمجھو اے رسول اللہ دی نیابت دا کچھ حصہ لئی بیٹھا ہے حضور دی خلافت دا کچھ حصہ لئی بیٹھا ہے نبی سرور دی وراثت دا کچھ حصہ لئی تے نبی دے وارث نو حضور دی نیابت والے نو یہ نہ سمجھ بھی غریب ہے پیسے مال متا اسی انو دینے ہاں تے خبرے تاں اندہ گزارا چلدا ہے انو پالن والا رب ہے جے تانوں رب پیا دیندا ہے تے مولویاں نو رب نہیں دیندا فرق صرف اتنا ہے انہاں اپنی دنیا کماؤن دے چکر نو چھوڑیا ہے تے اللہ رسول دے دین دی خدمت کرنی شروع کیتی ہے او تاں کر کے بیچارے او معاشی طور تے کمزور ہوندے نے لیکن اللہ رسول دے دین دی خدمت دے وچ او مصروف ہوندے نے چلیا انہاں نو ماڑا نہ سمجھیا کر انہاں دے سر تے ہی تے آخرت دے وچ اللہ تعالی تینوں بھی مغفرت تے نجات عطا فرماونی لیکن اللہ کرے امام اہل لبھے نہ اہل نہ لبھے کیونکہ جیسے نہ اہل بندہ اچھی تھان تے چڑھ جاندہ ہے نا پھر او اس تھان دیاں بے ادبیاں شروع کر دیندہ ہے انشاءاللہ اہل ہوئے اچھی بولو ذرا ذوق نال سبحان اللہ مصلی رسول تھے فاروق اعظم نماز جماعت دنال پڑھاؤں دے سان تے فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ سرکار دے پیچھے مسجد نبوی شریف دے وچ جماعت دے نال نماز پڑھن والے شوق نال ذوق نال آوندے سن ادھر ویکھو یار میں ایک مثال دینا پنڈ دا جڑا نمبردار ہووے او جو کھڑو جاوے مصلی رسول تے امامت کراؤن واسطے پورا پنڈ مسیتے آونا ہے کہ نہیں آونا بولو انہوں پتہ ہونا ہے ادھروں نمبردار ہے جے نماز تے نہ گیا تے اگلے نو چڑھ گسا گیا تے انہیں ڈانگ لینی ہے پھڑ تے آ جانا ہے مگروں تو نماز تے کیوں نہیں آیا ہوئے او نمبردارو او اللہ تو اڈا بھلا کرے یہ جے کم سمال لو دین آڑے جیسے رسول اللہ دے در دے نوکر تسی بن جاؤ گے نا قسم وحدہ لا شریک دیو سلے امت دی قسمت تبدیل ہو جائے یہ امت دی بربادی دا سبب ہی ہوئی ہے کہ عمرات مالدار طبقہ یا جڑا زمیندار طبقہ یا جڑے لوگ قوم دے سربراہ تے سردار نے اوہو لوگ ہی تے دین تو دور ہو گئے نے تاں کر کے پوری قوم ہی دین تو دور ہو گئی اپنی ذمہ داریاں سنبھالو قسم وحدہ لا شریک دی سید الانبیاء پاک نے فرمایا ہر بندہ جتنے اس دے ماتحت نے انہاں دے بارے او اللہ تعالیٰ دی بارگاہ وچوں پوچھیا جائے گا
پوچھیا جانا ہے پیو کو پوچھیا جانا ہے دس اولاد تیری کی کر دی تھی وہ نیکی نہیں سی کر دی تے تو لاؤندا کیوں نہیں سے وہ نمازاں نہیں سن پڑھ دے تے تو پڑھاوندا کیوں نہیں سے وہ بدیاں کر دے سن تے تو چھتراں نال روکدا کیوں نہیں سے ہر باپ نو اولاد دے متعلق پوچھیا جانا ہے تے انج ہر سربراہ تے سردار نو اس دی رعایا تے اس دی عوام دے متعلق پوچھیا جانا ہے محکوم دے متعلق پوچھیا جانا ہے انجی ہر سلطان تے حاکم وقت نو اس دی حکومت دی وجہ نال اس دے تمام محکومین تے اس دے ماتحت جتنے علاقے نے انہاں دے متعلق سوال کیتا جائے حیدر ویک سونیا سید الانبیاء پاک دے مسلح تے فاروق اعظم ہائے ہائے ادھی دنیا دا حاکم اسلام جدوں کھلا ہوندا ہے پیچھے نماز پڑھن والے اتوں ہے صحابہ دا دور سی ساڈے ارگے نکمیاں دا نہیں سی جڑے کہندے ہون چلو اج پانی لاونا ہے وائی نو تے چلو نماز چھڑ دینے ہیں چلو اج فلانا کرنا ہے تے فلانا کرنا ہے بہانے جویں اساں کرنے ہیں او سجنا نا نا میرے پاک رسول دے یار اصحاب ایسے سن او تے اے سوچ دے سن پہلے رب دی عبادت کریے جڑا وقت خالی تے فارغ بچے گا او دے وچ اپنے پیٹ تے رزق دا انتظام کر لواں گے ادھر ویکھ سونیا تاں کر کے ادھر ویکھ ایک نواں جہا مسلمان ہویا او گل میں بعد وچ سناونا جڑی امام ابن کثیر نے اس آیت مبارکہ دے تحت لے آوندی ہے لیکن پہلوں فاروق اعظم دے پیچھے نماز پڑھن دی برکت سنا دینا رب العالمین جل شانہ دے پاک کلام دی شان تے نبی دے خلفاء دی شان بیان ہو جاوے او سونیا ادھر ویکھ نواں جہا ایک بندہ مسلمان ہویا ہے کیونکہ مسلمان علاقیاں دے وچ جویں جویں اسلام پھیل رہا سی اوویں اوویں نویں نویں مسلمان ہو رہے سن اسی طرح نال ایک بندہ مسلمان نوجوان مسلمان ہویا ہے تے آن فاروق اعظم رضی اللہ تعالی عنہ سرکار دے نال ملاقات واسطے آیا ہے جیسے لے ادھر آیا ہے ہن اسے لے تکر حالے بیبییاں نو مسجد وچ جان تو منع عمر پاک نے نہیں سی فرمایا حالے بیبیاں نو منع نہیں سی فرمایا اتنی دیر تک اجازت سی بیبیاں بھی مسجد لا جاندیاں سن انجی ایک بی بی مسجد چو نماز پڑھ کے نکلی ہے جیسے لے حیا دے نال جا رہی سی او نواں نواں مسلمان چونکہ حالے او دے وچ جاہلیت والیاں کچھ گلاں ہے سن حالے تعلیم تربیت پوری نہیں سی ہوئی لہذا اس نے نظر اٹھائی ایک عورت وال جڑی نماز پڑھ کے جا رہی سی او دے ال جناب اس دی نظر اٹھ گئی جیسے نظر اٹھی تے دل وچ او دی چاہت پیدا ہو گئی جدوں دل وچ اس طرح دا فطور پیدا ہویا او دے پیچھے پیچھے لگا گیا وے جیسے لے تنہائی دا موقع ویکھیا اونوں روک کے کہن لگیا میں تیرے نال نکاح کرنا چاہنا واں مینوں دس میں کتھے آواں تے کیویں آواں تے کدے نال گل کراں او بی بی اگوں جواب دیندی اے میری ایک شرط بعد وچ تیری اے گل نکاح والی میں سناں گی میری ایک شرط اے گل سنن واسطے آکھ دس کی گل ہے فرمایا انج کر عمر پاک پچھوں 40 نمازاں پڑھ لے عمر پاک پچھوں 40 نمازاں پڑھ لے اس تو بعد پھر جے تو میرے کولے آویں گا میں تیرے متعلق خیال کراں گی سوچاں گی ہن انہیں آکھیا چلو ٹھیک ہے تے سوکھا جیا کم میں 40 نمازاں ہی تے پڑھنیاں نے انہاں پڑھن دے وچ کیڑا رولا ہے لہذا انہیں جناب گننیاں شروع کر دتیاں عمر پاک پیچھے مسلسل 40 نمازاں یعنی کی مطلب ہے ہن ایک دیہاڑی دیاں 5 نمازاں تے 8 5 40 یعنی 8 دیاڑاں ایک ہفتہ تے اتے ایک دیاڑ نمازاں 8 دن پڑھنیاں سن او 8 دن تک فاروق اعظم دے پیچھوں مسلسل آن کے نمازاں پڑھدا رہیا وے جیسے لے 40 پوریاں ہو گئیاں نے ہن او جناب علی مرد نماز پڑھ کے 40ویں نماز پڑھ کے جیسے لے نکلے آئے ہن بی بی نے خیال فرمایا جو اج ویکھنے اے دا کی حال ہے لیکن مرد نو کوئی یاد بھی نہیں جو کسے نال وعدہ کیتا سی 40 نمازاں دا لہذا او ٹریا اپنے واپس معاملات وال چلیا وے
پیچھے پیچھے بی بی اگے مرد پچھوں آیا سی اج بی بی پیچھے پہ چل دی او اگے پہ چل دا نماز پڑھ کے نکلے نے لیکن جیسے لے جا رہا ہے او دی کوئی توجہ نہیں انہوں یاد ہی کوئی نہیں جیسے لے اس حال چ ویکھیا ہے بی بی نے پچھوں پکاریا ہے فرمایا میرے نال تو نمازاں دا وعدہ کیتا سی نمازاں پڑھ لیاں نہیں تا سن کی خیال ہے انہیں پیچھے مڑ کے بھی نہیں ویکھیا او کہن لگیا او بی بی اپنے گھر جا ہن ساڈی تیرے نال نہیں عمر پیچھے نماز جو پڑھ لئیے ہن مولا نال لگ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق علماء اہل سنت گویا او دا عقیدہ تے ایمان انجدہ بن گیا سی جی میں ساڈا پیر باہو سلطان فرماؤں دا ایک دم سجنی ساڈا لکھی دم ویری ہون ہک دے مارے مردے ہوں ایک دے پچھے اسی جنم گوایا ایک دے پچھے اسی جنم گوایا چور بنے داری دردے ہوں لگیاں دا او قدر کی جان جڑے محرم نہیں سر دے او کیوں دھکے کھاون باہو باہو او کیوں دھکے کھاون باہو او جڑے طالب سچے دردے او سونیا فاروق پیچھے جڑا 40 نمازاں پڑھ بیٹھدا اے انہوں مولا نال پیار پہ جاندا ہے پھر دنیا دی کسے شے نال پیار پروردگار عالم جل شانہ دا کلام برحق فرمایا ان الصلاة تنہا عن الفحشاء والمنکر فرمایا بے شک نماز برائی تے بے حیائی تو روک دیئے برائی دے کماں تو تے بے حیائی دے کماں تو روک دیئے او سونے آج امام مسلح دے اہل مل جاوے پھر اس دن نماز برائی تو روک دے دیئے تے جے امام میرے ارگا چول تے نکمہ مل جاوے پھر کیوں دا ادھر نماز پڑھ دا جان دے ادھر جا کے ڈرامے تے فلمہ ویخداران دے توجہ ہے
ادھر ویکھو سونیا ہن فاروق اعظم رضی اللہ تعالی عنہ سرکار دے پیچھے ایک ایسا نمازی ہے جڑا نمازی اتنا نماز واسطے جلدی آوندا ہے جو فاروق اعظم دی نظر وچ آیا ایک نوجوان جڑا امام ابن کثیر نے آیت مبارکہ دے تحت بیان فرمایا ہے امام ابن کثیر فرماؤندے نے فرمایا فاروق اعظم رضی اللہ تعالی عنہ دے پیچھے جماعت نال نماز پڑھدا وے لیکن جماعت دے وچ وی او پہلی صف وچ جلدی آن کے بیٹھ جاندا سی نماز دے نال اونوں اتنا محبت تے اتنا پیار ہے جو انہیں اذان ہونے تو پہلے ہی آ جانے فاروق اعظم نے انہاں نوں ویکھنا ہے تے ویکھ کے او دی عبادت نوں او دا دل رب وال مائل تے رب دی یاد وچ مشغول تے نماز دے خشوع و خضوع نوں ویکھ کے فاروق اعظم دا دل وی ٹھر جاندا سی ہن او بندہ نماز پڑھن واسطے آوندا وے ہے نوجوان تے سونی شکل و صورت والا مدینے شریف دے نال باہر ایک بستی تے آبادی ہے اس آبادی دے وچوں ہر نماز تے ٹر کے آوندا ہے تے ہر نماز پڑھ کے واپس جاوندا ہے اس طرح نال او دا معمول بنے ہے لیکن ادھر ویکھ سجنا رستے وچ ایک گھر تے ایک گھر وچ رہن والی ایک بی بی اس بی بی دی نظر اس جوان وال پے گئی اپنی ضرورت نال باہر نکلی دروازے دے وچوں تے نظر سامنے مرد ال پے گئی او مرد دی عاشق بن گئی جیسے عاشق بنی ہن حالت اے ہو گئی کہ جناب جیسے لے او مرد نماز واسطے گزردا سی او اپنے دروازے وچ اولے کھڑو کے لک کے ویکھدی رہندی سی حتیٰ کہ ایک دیار عشاء دی نماز پڑھ کے اے نوجوان جیسے لے واپس مڑیا وے وہ نوجوان عبادت گزار دے رستے وچ انتظار پہ کر دی سی تے بے اختیار اس نحوست دی وجہ نال جڑی دل وچ پیدا ہو گئی سی لوکی انہوں محبت کہندے نے حالانکہ در حقیقت او نحوست ادھر ویکھ سونیا اس نحوست دی وجہ نال او بے اختیار بازار چا گئی تے او دا ہاتھ پھڑ کے کہن لگی تھوڑی دیر میرے کولے رک جا یعنی انہوں بدکاری دی دعوت دین لگی ڈھکے چھپے لفظاں وچ گل پہ کرنا ہوں جیسے لے انہیں اجدا عمل کیتا ہے آخر مرد سی اللہ تعالیٰ او دے نال شہوانی سلسلہ بھی رکھیا سی جیسے لے رات دے وقت تنہائی دے وچ اس طرح نال بی بی خود پکڑ کے دعوت دیتی ہن اس لے مرد مائل ہویا ہے اچانک او دا بے اختیاری نال جویں بندہ عقل فارغ ہو جاندی ہے اچانک کوئی قدم اٹھا بیٹھ دے اس نے فوراً ایک قدم چکیا وے تے نالی اگلے قدم تے انہوں مولا دی یاد آ گئی ایک کی قدم چکیا سو تے نالی مولا دی یاد آ گئی جیسے لے پروردگار دی یاد آئی انہیں آیت مبارکہ دی تلاوت فرمائی ان الذین اتقوا اذا مسهم طائف من الشیطان تذکروا فاذا هم مبصرون جیسے لے خدا دی یاد آئی رب دے قرآن دی اے آیت مبارکہ تلاوت کی تھی تے نالی خوف خدا دی وجہ نال رب دے ڈر دی وجہ نال او میں کی کر بیٹھا میرے دل وچ مولا دی یاد تو سوا کسے عورت دی یاد کیوں آ گئی بس انہیں خوف دی وجہ نال بندہ غش کھا کے زمین تے ڈگیا وے بے ہوش ہو گیا ہے جیسے لے بے ہوشی دے عالم دے اندر اس عورت نے انہوں اٹھایا جگایا پانی دے چھٹے مارے جو مرضی کیتا یعنی ہوش لے آن دی کوشش کی تھی جیسے لے جوان نو ہوش آئی تے دوبارہ رب دے قرآن دی آیت او دی زبان تے آگئی ان الذین اتقوا اذا مسهم طائف من الشیطان تذکروا فاذا هم
مبصرون بس اے آیت پڑھنی سی نال ایک لمحہ جہا ساتھ ٹھنڈا ہوکا بھریا سو روح پرواز کر گئی عورت پریشان ہوئی بندہ فوت ہو گیا ہے اے میں کیڑی مصیبت نو پھس گئی ہاں انہیں انہوں چھڑیا اسے حالت تے بھج کے اپنے گھر وڑ گئی ہن باپ اڑیک دیاں لیٹ جیسے لے ہوئی اد رات گزر گئی پیو بھی اگے نمازاں تے آوندا سی لیکن وڈیری عمر دا سی کیسے لے جماعت واسطے شہر آوندا سی تے کیسے لے اپنے اوتھے ہی علاقے وچ پڑھ لیندا سی لہذا باپ نو فکر ہوئی اگے میرا پتر روزانہ ایسے لے آ جاندا سی اج کدے واسطے نہیں آیا انہیں وانڈ گوانڈ دا بندہ بلایا انہوں نال لے آوے تے تلاش کرن واسطے مسجد نبوی دے رستے تے ٹر پیاوے ٹردا ٹردا جیسے لے آیا جوان پتر دی میت بازار چ پئیے انہیں نال اپنے ساتھی نو آکھیا یار میرے بیٹے نو ویکھ کی ہویا انہیں آکھیا بابا اے تے فوت ہو گیا وے کہن لگیا یارا پھیرا پے دی میت نو اٹھاویے تے لے چلیے انہیں چکیا تے لے گیا اپنی بستی وچ اوتھے نال آنڈ گوانڈ دے بندے جاگ پے او اٹھے انہاں وضو کیتا او دا جنازہ پڑھیا جنازہ پڑھ کے انہوں راتوں رات ہی قبر وچ دفن کر چھوڑیا وے جیسے لے فجر دی نماز دا ویلا ہوئے فاروق اعظم نماز تو سلام پھیریا وے پیچھے نظر ماری جوان نظر نہیں آیا عمر پاک فوراً سوال کیتا ہے فرمایا جس نے کدی کوئی نماز جماعت نال قضا نہیں کیتی ہر وقت میرے نال آن کے میرے پچھوں نماز پڑھدا وے آخر کی ماجرا بنیا وے جڑا رات عشاء دی نماز پڑھ کے گیا سی ہن فجر تے نہیں آیا کی ہویا کیوں بندہ نہیں آیا اگوں جواب دیتی ہن رات جنازہ پڑھن والیاں وچوں کوئی بندہ سویر دی نماز تے آیا بیٹھا سی عرض کردا ہے لجپالا رات کو فوت ہو گیا سی اسی اونوں بازار وچوں چک کے لے گئے سیں او دی جنازہ پڑھا کے دفن کر چھوڑیا وے فاروق اعظم پریشان ہو گئے فرمایا عشاء دی نماز تندرست سی صحت مند سی کچھ نہیں سی ہویا راتوں رات آخر رستے وچ کی ہویا ہے جڑا گھر بھی نہیں پہنچیا ایتھوں نکلیا ہے تے ٹھیک ٹھاک سی جیسے لے راہ وچ گیا ہے تے فوت ہو گیا کی بنیا سو جدوں عمر پاک نے پچھن دسن شروع کیتا ہے ہن ادھر ویکھ کوئی اج دیاں پولیساں دی تفتیش نہیں سی جڑے نامراد 4 روپے رشوت لے کے جڑے مجرم نو بری کرا دیون تے جڑا بیچارہ ملزم ہووے یعنی الزام تے ہووے لیکن جرم نہ کیتا ہووے ایسے بندے نو پھائے چڑھا چھوڑن انج دے کتیاں دا کم ہے جڑے دنیا دے کتے بن گئے نے صدقے جاواں جدوں حقیقت شناس بندہ تفتیش شروع کردا وے پھر اس لے مجرم تے ملزم خود پیش ہو جاندے انہوں پتہ ہے انہوں حق دا پتہ لگ ہی جانا ہے حقیقت انہوں لب ہی جانی ہے جیسے لے فاروق اعظم تفتیش شروع فرمائی ہن اسے لے بی بی نو خبر ہو گئی بی بی پریشان ہوئی متا کدرے بدنام نہ ہو جاواں جرم تے میرا کوئی نہیں ہے تے تھوڑی جی بھول سی غلطی سی لیکن بدکاری تک گل نہیں پہنچی اللہ دی نام فرمانی ضرور ہوئی ہے لیکن گناہ یعنی قتل میں نہیں کیتا او دا قتل میرے پنے نہ پہ جاوے فاروق اعظم دی بارگاہ خود دی ٹر کے آ گئی عرض کر دیا یا امیر المؤمنین میں سنیا ہے تساں پوچھ دے پے جے فلاں بندے دے بارے فرمایا ہاں تینوں کوئی معلوم ہے تے دس عرض کر دیے لجپالا پھر تنہائی وچ عرض کر سکنیاں فاروق اعظم نے ساتھیاں نو ہٹایا ہے آپ نے فرمایا دس بی بی کی گل ہوئی ہے
مسجد نبوی وچ آن کے عرض کر دیے سونیا او نماز پڑھن آوندا سی میری نظر ایک دیار پے گئی اس نظر دے فتنے وچ میں مبتلا ہوئی او دی محبت وچ مبتلا ہو گئی جدی وجہ نال پچھلی رات جدوں عشاء دی نماز پڑھ کے واپس آ رہا سی اس لئے میں او دے سامنے آ گئی اس نو اپنے قریب بلایا ہے بس انہوں اللہ دا خوف آیا ہے اس وجہ نال انہیں قرآن دی اے آیت پڑھی ہے تے آیت پڑھ دیاں غش کھا کے ڈگیا بے ہوش ہو گیا وے پھر دوسری وارا غش کھا کے ڈگیا تے فوت ہو گیا وے فرمایا او دے او بی بی عرض کر دیے یا امیر المؤمنین او دے فوت ہون وچ کسے دا دوسرا کوئی کردار نہیں او اللہ دے ڈر دی وجہ نال فوت ہو جائے فاروق اعظم نے فرمایا میں تیری گل دی ہنے جا کے تصدیق کر لینا آپ ٹرے تے او دے والد کولے آ گئے فرمایا مینوں آدے بیٹے دی قبر تے لے چل مینوں اپنے بیٹے دی قبر تے لے چل جیسے لے باپ لیا عمر پاک نو قبر تے لے کے آ گئے عمر قبر تے کھڑے ہو کے آپ فرماؤندے نے اے قبر والے مومن انسان مینوں دس کیا رب وعدہ پورا فرمایا ہے کہ نہیں کیونکہ رب العالمین نے جو فرمایا والے من خاف مقام ربہ جنتان جڑا رب دے خوف دی وجہ نال فوت ہو جاندا ہے فرمایا انہوں دو جنتاں عطا فرماونے ہیں انہوں اسی دو جنتاں عطا فرماواں گے رب العالمین دا وعدہ جو ہے وے اے مومن بندے دس رب وعدہ وفا فرمایا کہ نہیں اگوں قبر دے وچوں او فوت ہون والا جوان بول کے جواب دیں دے باپ اپنے بیٹے دی آواز نو پہچان لیں دے بیٹا بول کے کہیں دے اے امیر المؤمنین مینوں رب نے دو واری دو جنتاں عطا فرمائی ایک واری ڈر کے بے ہوش ہویا سا دوئی واری فوت ہویا رب مینوں دو واری دو جنتاں عطا فرمائیاں نے انہاں دا ذکر پروردگار فرمایا ان الذین اتقوا اذا مسهم طائف من الشیطان بے شک لوگ جڑے اللہ تو ڈرن والے نے ہاں اے ولیاں دی شان ہے پروردگار فرمایا الا ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم یحزنون فرمایا بے شک اللہ دے ولی اللہ دے دوست انہاں نو نہ کوئی خوف تے نہ کوئی غم ہوندا ہے الذین آمنوا وکانوا یتقون او لوگ ایمان والے تے اللہ تو ڈرن والے ہوندے ایمان والے تے متقی ہوندے یتقون دا لفظ آیا ہے وہی لفظ ایتھے ان الذین اتقوا بے شک لوگ اللہ تو ڈرن والے ہوندے نے او سونیا ان ڈرن والے نے دسیا ہے میں جدوں ڈریاں تے رب نو یاد کیتا وے شیطان دا فتنہ اوتھے ہی ختم ہو جائے کوئی زناکاری بدکاری والا نہیں ٹریا بلکہ رب دے خوف دی وجہ نال جیسے لے بے ہوش ہویاں تے جان دتی ہے میں گناہ نہیں کیتا یعنی کی مطلب ہے رب دی یاد دے اندر میں جان تے دے دتی ہے پر رب دی نافرمانی نہیں کیتی اے کون نے اے اللہ دے ولی نے اے اللہ دے ولی نے جڑے جان تے دے دین لیکن رب دی نافرمانی متاں تساں سمجھو پے بھئی آج کل چونکہ ہن آج کل تا روٹین بن گئی ہے نا آج کل کیونکہ میں خود سید ہاں تے مینوں آدے خاندان دا اج کل دے رشتہ داراں دا تے حال احوال ماحول دا مینوں بڑا پتہ ہے جیڑا کوئی پیر دے نام دا مشہور
فوت ہوندا ہے اوندا فوراً مقبرہ تے قبر تے اوتے جناب جڑا گنبد چا بنایا تے چلو جی آستانہ بن گیا تے ہن جناب آئی جاندے تے جائی جاندے تے سارے انہاں نوں ولی آکھی جاندے خیر ہوے اللہ دا ولی بننا ایڈا سوکھا نہیں پیا سمجھ آئیے کہ نہیں آئی پیر انہاں دا حال اے ہوے بھئی مچھ نہ داڑھی تے ضلع وہاڑی تے اے ادھروں نوں دے اوتے جناب پڑھی جاندے لا الہ الا اللہ اوے اللہ کا ولی میں گگو منڈی دے علاقے چ گیا بیان کرن واسطے تے اوتھے کسے شیطان نے فتنہ پھیلا چھڈیا ہوے انج دا بھئی او نامراد وہ آکھن جی اسی ایتھے نماز نہیں پڑھدے ظاہری نمازاں ساڈیاں نہیں ہوندیاں ساڈیاں باطنی نمازاں نے او میں آکھا مینوں اس پیر دے سامنے ایک واری لے چلو نا تے میں بوتھے اوتے ہلتھا ماراں میں آکھا سورا تو مولا علی نالوں وڈا ولی ہے علی زندگی وچ قضا کدے نہیں کیتی تو ادا کدے نہیں کیتی او تیرا ولایت نال رشتہ کی جھوٹ بولن دے لوکاں نوں گمراہ کرن دے تو خبردار کوئی بھی ولی شریعت کے خلاف چل کر نہیں بن سکتا ولی وہی بنتا ہے وہ پہلی سیڑھی ولایت کی شریعت ہے پھر اس شریعت پر چلتے چلتے جب طریقت کے مقام پر آتا ہے تو ولی بن جاتا ہے ایتھوں ولی دی شان دا آغاز ہوندہ ہے تے پھر حقیقت جانن والے جڑے ہوندے نے انہاں تک پھر مرتبے تے درجے انہاں دے مختلف ہوندے نے شان ولایت دے وہ ولایت کی پہلی سیڑھی شریعت ہے جو یہ شریعت نہیں رکھتا اپنے پاس وہ کبھی نہ تو پیر بننے کے اہل ہے نہ ولی ہو سکتا ہے وہ ساڈے صوفیاء تے اولیاء حجت الاسلام امام غزالی ورگے بزرگ لوگ وہ فرماوندے نے اگر ہوا وچ اڑدا آوے لیکن کوئی کم شریعت دے خلاف ویکھ لویں او ولی نہیں گئی ہوائے چڑدا آوے اوندا اڈن نہ ویکھی اے ویکھی بھئی شریعت تے چلدا پیا ہے جے شریعت دے خلاف کچھ پیا کردا ہے تے سمجھ اے ولی کوئی نہیں ہے جادوگر ہے اے ولی کوئی نہیں ہے ڈھونگی ہے انج دے کام تے کافر بھی کر لیندے نے اڈن والے کام کوئی کافر نہیں کردے جہاد کنے بنایا تے 500 بندے 1000 بندے نوں وچ بٹھا کے اڑا لیندے نے کہ نہیں اڑا لیندے ہوا چوڑنا کوئی وڈی گل نہیں سب تو وڈی گل کی ہے اللہ رسول دی شریعت دے اوتے چلنا اور سونیا ادھر ویکھ نبی سرور صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم تو کوئی وڈی تے اونچی شان والا ہو سکدا ہے بعد رب دے جنہاں نوں سب تو اونچی شان ملی ہے رب دی ذاتی تے رسول اللہ دی عطائی شان ہے عطائی شانہ دے وچ رسول اللہ دے نال دی کسے دی شان نہیں مینوں ایمان نال دس او پاک رسول شریعت لے کے آون تے خود شریعت اتے چل کے دکھاون او امت دی رہبری کرن تے شریعت تے چل کے دکھاون تے اج کوئی راہبر یا پیر اساں ویکھ لویے بنیا بیٹھا ہے تے شریعت تے نہیں پہ چلدا تے سمجھ اے غدار ہے منافق ہے شیطان ہے رسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دے نال منافقت تے غداری کرن والا ہے اے راہبر بنن دے لائق نہیں اینو چھتر پھیرو کیونکہ اے رسول اللہ دے نہ منبر دے لائق ہے نہ تخت دے لائق ہے نہ مصلی دے لائق ہے سمجھ آئیے یا نہیں آئی عارف کھڑی رومی ہے کشمیر فرماؤں دا سنا دے میں شیر در جی دے کہ بولو سبحان اللہ عارف کھڑی میاں محمد بخش رومی ہے کشمیر فرماؤں دا فرمایا رستہ پاکی نبی دا چھڑ کے کوئی نہ منزل پجدا رستہ پاکی نبی دا چھڑ
کوئی نہ منزل پگدا جے لکھ محنتی کریے ایویں میاں کلر کول نہ اگیدا فرماؤ دے نے فرمایا جی میں کلر ڈنگی زمین اتے بھویں محنت کیتی جائے اتھے گھا بوٹ نہیں اگدا ایویں پاک رسول دی شریعت دا رستہ چھڑ کے کوئی اللہ دی بارگاہ وچ بھی نہیں پہنچ سکتا بلکہ انج آکھاں جنوں درجہ ولایت حاصل ہو جاوے ہو بھی جاوے تے پھر شریعت دا راہ چھڑ دے وے اللہ انہوں بھی اپنے ولیاں وچ نہیں رکھدا اپنے دشمناں وچ کر ماردا ہے سن اللہ دا قرآن تینوں پاک پروردگار دا قرآن سناواں تاکہ تینوں پتہ تے لگے جو رب العالمین جل شانہ دا پاک کلام انج دیاں نو ولی مندا ہے کہ نہیں مندا ذرا سن قرآن پروردگار دا ایو ہی سورۃ الاعراف شریف تے آیت نمبر 175 76 دے وچ پروردگار نے ایک اس طرح دے بندے دا ذکر فرمایا ہے جڑا پہلوں درجہ ولایت تشی تے جے شڑے مریا تے او شڑے کتے ارگا ہو کے مریا سن قرآن پروردگار نے فرمایا وَاتْلُ عَلَيْهِمْ نَبَأَ الَّذِي آتَيْنَاهُ آيَاتِنَا فَانْسَلَخَ مِنْهَا فأتبعه الشيطان فكان من الغاوين فرمایا اے محبوب پڑھ سناو خبر پڑھ سناو آدھی امت نو او خبر حال اس بندے دا نبا الذی خبر دے وہ اس بندے دی آتیناہ آیاتنا جنوں اسی اپنیاں آیتاں تے اپنیاں نشانیاں دتیاں سن اپنیاں آیتاں دتیاں سن فانسلخ منہا فاتبعہ الشیطان فرمایا انہیں ان آیتاں کو منہ پھیر لیا سی آیتاں تو منہ پھیرے آئے تے شیطان دی تابیداری کیتی شیطان دی پیروکاری کر لی فکانا من الغاوین ہو گیا گمراہاں دے وچوں ہن اگلی آیت 176 نمبر فرمایا ولو شئنا لرفعناه بها ولكنه اخلد الى الارض رب العالمین جل شانو فرماؤں گئے اسیں چاہاں دے انہوں عزتاں دین دے اپنیاں آیتاں نال آخر آیتاں رب دیاں جو سن تے دیتیاں سن جے او اینا آیتاں دا قدردان بندا تے پھر اللہ انہوں عزت دینی سی جویں پہلوں دیتی سی انہوں ودھا دینا سی لیکن اس کی کیتا انہیں آدھے آپ نو خود ذلیل کیتا ہے آدھے آپ نو خود ذلیل کیتا ہے وَاتَّبَعَ هَوَاهُ اپنی خواہشات دا پیروکار بنیا وے فَمَثَلُهُ كَمَثَلِ الْقَلْبِ فرمایا او دی مثال کھتے دی مثال کسے دی جرت ہے کوئی کمینہ میں نو آن کے آکھے پتر نو دین تے نہ چلا نظام کیسڑے برباد ہونا ہے ہن جے سڑے گھر دے وچوں باغی پیدا ہو جائے گا میں آکھاں دھیے پردہ کرتے وچوں ہی کو بولتے آکھاں اللہ وڈا ریاض مولوی کدھر پڑھاؤ ہن او سڑے گھر وچ فتنہ فساد بھی بننا ہے تے نال او شریعت دے حکم دے خلاف آواز بھی
اٹھنی ہے جدوں گھر چ باغی پیدا ہو گئے. کافر دی جرت نہیں ہے کہ وہ سانو ساڈے اسلام تو روک سکے. ساڈے اسلام دی تاریخ ایسے شہیداں تے مجاہداں دی او جانا دین دے قصیاں نال بھری ہے جڑے اسلام چھڑنا گوارا نہیں سن کردے اپنی جان دینا گوارا کر لیندے. کوئی تھوڑے ساڈے ایسے مجاہدین تے اسلام دے کامل ایمان رکھن والے لوگ سن. ہائے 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 اللہ اکبر و کبیرہ. وہ اپنیاں جاناں دے دیندے تھے. اللہ اکبر و کبیرہ. گل سنا دے ماں خود ایک نبی سرور دے پاک دردی. ہائے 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 اللہ اکبر و کبیرہ. یا تے نہ چلے تے یا چل پوے تو مسلسل چلے. ہن بتی آ بھی جاوے تو انہوں چلن دے آجے تے تیل والے پیسے میرے کو لے لے آجے. جیندے بیٹھے ہو یار. کوئی جنا نہ بتی قاری صاحب ناراض بھی نہ ہویا جے تے تھوڑی ایتھے رکھے آجے. ماشاءاللہ. ہن تو مینوں سارے نہیں اے نہ ہوے بھئی میں ادھر تقریر پہ کراں تے باقی بیلی نیندر پوری پہ کردے ہون. بھئی چلو نیندر دی نیندر تے شاپور دا شاپور. جاگ دے بیٹھے ہو. اللہ پاک سلامت رکھے. ساڈیاں تقریراں سیدھیاں سچیاں. اگے قاری صاحب شعر پڑھ دے پئے سن تے او گل ٹھیک ہے انہاں دی بھئی حق دی گل صرف مومن بندہ مزاج صحیح اسلام والا رکھن والا بندہ ہی قبول کر سکدا ہے. ورنہ ساڈیاں گلاں کئیاں نوں بڑیاں کوڑیاں لگدیاں نے. او کوئی آکھن لگ پیا آکھے میاں سچ نو مرچاں سچ نو مرچاں. وہ اگوں میرے ارگے کسے پوچھیا اچھا اس آکھیا تے مرچاں لگدیاں کنوں ہیں سچے نو کہ کوڑے نو؟ آکھے نہیں سچے نو نہیں لگدیاں کوڑے نو لگدیاں. بھئی سچ نو مرچاں تے ہیں نا. بزرگاں نے ایک حکایت لکھی کتاب وچ میں پڑھی. ایک بیٹا کہن لگیا ماں نو اماں میں سچی گل کرنا تے لوکی میرے نال لڑ پاؤندے نے. اس آکھا لے پتر تو مینوں سچی گل کر. آکھی جے میں لڑاں تاں سچی گل تے بھی کوئی لڑدا ہے. اس آکھیا اماں میرے ابے مرے نو 4 سال ہو گئے تو اے بن سج کے کندے واسطے رہنی ہے؟ آندی لاکھ دے پگ لڑن لگ پئی. اس آکھیا میں آکھیا کہ نہیں میں سچی گل کرنا تے لوکی لڑ پاؤندے. سمجھ آئی ہے کہ کوئی نہیں؟ لیکن جندہ مزاج ایمان اللہ ہوندہ ہے اسلام اللہ ہوندہ ہے رسول اللہ دے در اقدس دی نوکری اللہ ہوندہ ہے او مزاج پھر سچی گل نو دین دی حقیقت والی گل نو قبول کر لیندہ ہے. او سونیاں ادھر ویکھ انج دے شیطاناں نو پیر نہ سمجھ جڑے تینوں رسول اللہ دے در دی نوکری تو ہٹا کے تے کسے کافر دا نوکر بناون دی دعاواں دین دے ہون. او تیرا راہبر تے اوہی ہے جیڑا تینوں ہر صورت وچ رسول اللہ دے در اقدس دا نوکر بنا دے وے. راہبر لبنائی تے اقبال ورگا لب جیڑا تینوں سبق دیندا اے. یہ ہند کے فرقہ ساز اقبال آزری کری رہے ہیں گویا یہ ہند کے فرقہ ساز اقبال آزری کری رہے ہیں گویا چھڑا کے دامن تو ان بتوں سے چھڑا کے دامن تو ان بتوں سے غبار راہ حجاز ہو جا. پنجابی اجمانا
سمجھاؤنا پڑھی لکھی قوم ہے پر اقبال دی سمجھ نہیں آؤندی اقبال فرماؤندا اے او جھلیا اے بت ساز فرقہ ساز بتاں دے پجاری شخصیت پرست تینوں بناون والے کوئی کہندے نے اوے فلانا ایڈا ہی او دے نال رل جا کوئی کہندا ہے او فلانا انج دئی او دے نال کھڑو جا کوئی کہندا ہے اوے فلانی پارٹی نال رل جا کوئی کہندا ہے او فلانی تاریخ نال رل جا کوئی کہندا ہے او فلانی جماعت نال رل جا اقبال کہندا ہے وہ جھلیا اے سارے تینوں شخصیت پرست بنا کے بندیاں دا پیروکار بناؤندے نے خبردار انہاں ساریاں کولوں دا پلو چھڑا صرف مدینے والے دے در دے رستے دی مٹی بن جا کیونکہ تابعداری جنہ دی تو کریں اس لائق ذات اور رسول اللہ دی ذات ہے تو انہاں دے پیچھے ٹور تے انہاں دے در دی مٹی بن تے اے عقیدہ تے ایمان رکھ ہائے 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 ساڈا تاجدار گولڑا بولے سنا دے مادرہ او میرے نوجوان تیرے واسطے نصیحت انج دا عقیدہ تے ایمان بنا لے یہ زندگی اوکھے یا سوکھی گزری جانی ہے خبردار متا دنیا کمان دی خاطر سہولتاں لین دی خاطر عہدے لین دی خاطر کافر دے نظام نال اتفاق کیتی کھلاویں نا خبردار او جھلیا اے زندگی مک جاوے گی اے درویش کتنے ایسے نے جڑے ڈگریاں لیندے نے لیکن نوکریاں لگن تو پہلو مر جاندے نے کئی ایسے نے جڑے نوکریاں بھی لے لیندے نے لیکن انہاں دے پیسے تے تنخواہاں لین تو پہلے مر جاندے نے او کئی جے تنخواہاں لے بھی لیندے نے دنیا کما بھی لیندے نے آخر پھر بھی تے مر ہی جاندے نے کوئی دنیا تے بیٹھے تے نہیں رہندے تے پھر ایویں جھلا نہ بن خبردار انج دا عقیدہ تے ایمان بنا لے جویں تاجدار گولڑا ساڈا پیر مہر علی فرماوندا کوئی زم دا اوے پانی اے زم دا پانی جندی سونے دینا لا دے ایویں ویت جانی جندی آقا دینا لا دے ایویں ویت جانی تے انج دا عقیدہ تے ایمان بنا لے جویں تاجدار گولڑا نے بنایا اے فرماوندے نے سونیا کوئی چٹے رنگ دا بادام ہو سی چٹے رنگ دا بادام ہو سی جیندے میں نوکر مویا مٹی وی غلام ہو سی او جڑا یہ ایمان بناونا چاہتا ہے ذرا ہاتھ چک کے میرے نال پڑھ لوے سونیا جیندے میں نوکر مویا مٹی وی غلام ہوسی جیندے میں نوکر مویا مٹھی وی غلام او سونیا جڑا اس پاک تے اس پاک مولا کریم دیاں آیتاں دیاں بے قدریاں کردہ وے او دا انجام سنتے میں اپنی تقریر مکا دے رب العالمین دے پاک کلام دا او قصہ شریف انوے وی چلن دے وے بتی آوے یا جاوے ادھر وے خو سونیا رب العالمین دے پاک محبوب نو جو پروردگار فرمایا فقصص القصص اے محبوب ایک قصہ سنا لعلہم یتفکرون
تاکہ لوگ فکر کرن لوگ سمجھ کرن ہن قصہ میں پورا سمجھا جانا بلعام باورے دے کول انہاں دنیا دا مال لیا متاع لیا یا عورت لئی جو دنیا دیاں سہولتاں ہے سن انہاں لیاں اسڑے تے لے کے آ گئے کہن لگے اے بلعام انج کر اے اسی تیرے واسطے تحفے تے تحائف لے آئے ہیں اے دنیا دا مال متا اے سہولتاں اے نعمتاں اے فلانی شے اے گھر بار مکان اے بڈی اے پیسہ اے سارا کچھ تیرا ہی اے سارا کچھ لے لے بس صرف ساڈے واسطے دعا کر دے او سونیا اے درویش ہن بلعام باورے نے کی کیتا جدوں رب العالمین پہلی بار منع فرمایا سی انہوں سمجھ جانا چاہیے سی رب جدوں منع فرمایا ہے ہن رب دے حکم دے سامنے نہ بڈھی دی اوقات ہے نہ دنیا دے مال متاع دی اوقات ہے نہ دنیا دے ساز و سامان تے سہولتاں دی اوقات ہے اور جاگ دے بیٹھے ہو بیلیو کہ سو گئے ہو اچھا ویلو ظاہر ہے جنہوں نے نیندر آئی سی بیچارے اٹھ گئے نے کئیاں ہنیرے تو فائدہ اٹھایا ہے بھئی پیر تا کوڑیاں گلاں کرتا ہے بھئی آپ کو مٹھا سنا گے وہ تاں ہنیرے تو فائدہ اٹھا کے نکل گئے لیکن کوئی گل نہیں بھلا ہویا لڑ نیڑے چھٹیا ساڑی عمر نہیں بیتی ساری توجہ ہے یا کوئی نہیں ادھر ویکھ ہن او بلعام باورے نو جدوں مال متاع وکھایا دنیا دا او دنیا نو ویکھ تے ہلکا ہو گیا آخدا ہے اچھا میں مڑ دوبارہ رب کولو پوچھنا وہ ظالما رب او مالک الملک ہے قادر مطلق ہے تینوں جے عزت دے ہی چھڈی سوں تے اوترا او رب کولو مانگ لے تو کافر دا دیتا ہویا مال تے ساز و سامان تے او دی دیتی ہوئی ترقی یہ دے پیچھے ایمان کیوں برباد کرنا ہے او جو لینا ہی رب نال تعلق سدھا کر تے رب کولو منگ او ادھر ویکھ اج انگریز جے جہاز دیتا ہے سا تے رب نو بھول گئے او جاہلا جدا رب نال تعلق سی حضرت سلیمان واسطے رب ہوا نو حکم دیندا سی چک ہوا اے دا تخت تے لے جا جتھے سلیمان آکھے تے حالے سلیمان بھی ہوا دے محتاج نہیں سن رب دے ہی محتاج سن اور سلیمان دی بارگاہ وچ بیٹھن والا اللہ دا ولی ملکہ بلقیس دا تخت لے آن واسطے جیسے لے آپ نے فرمایا تے ایک جن اٹھیا عفریتم من الجن عفریت اٹھیا جن او کہن لگیا ویکھو جی میں تہاڈی مجلس ختم ہون تو پہلوں ہزاراں میلاں دی مسافت تے پیا ہویا او تخت چوک تے لے آواں گا لیکن پھر اللہ دیاں آیتاں والا اللہ دیاں آیتاں دے علم والا او مرد اٹھیا او کہن لگیا این یرتد الیک طرفک اے اللہ دے نبی تہاڈی پلک جھپکن تو بھی پہلے میں ایتھے لے آؤسا سمجھ آئیے اور رب کے ساتھ جس نے تعلق مضبوط کیا ہائے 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 ادھر ویکھ سلطان محمود غزنوی ایک مشہور اسلام دا بادشاہ ہویا ہے او دا غلام سی ایاز او وزیر او دے نال حسد کرن لگ پے بھئی یہ غلام ہو کے تے نیڑے ہو گیا تے اسی ایڈیاں بلاواں تے اسی پیچھے بیٹھے ہیں او بادشاہ کیا امتحان لے لینا گل لمبی ہے میں صرف آخری نقطہ بیان کرنا بادشاہ سارے وزیراں مشیراں تے عاشقاں نو اعلان کر دیتا جڑے جڑے میرے عاشق نے سارے آ جاؤ محل وچ میں اج انہاں عاشقاں نو انعام و اکرام دینا ہے انہاں دی محبت دا صلہ دینا ہے او جسے سارے جڑ گئے سلطان ہیرے تے موتی جواہرات انہاں وچ تھال بھریا
او دے چ ہاتھ رکھ تے بیٹھا سی او جسے عاشق سارے جڑے سلطان نے جو مٹھ بھری تے جویں تو چھٹا دینا ہے کھاد دا ایویں اس چھٹا چا دتا ہیریاں دا توجہ ہے ہون سارے عاشق کھڑوتے بھائی متا ہیرے دے چکر وچ بادشاہ ناراض نہ کر بیٹھیے بادشاہ اجازت دے وے تے مڑ گھوڑی گھڑما سے ویکھ میں دربار شریف تے اکثر جاتا رہنا بابا فرید سرکار کیونکہ ساڈے چشتی سلسلے دے پیشواواں دے بزرگ نے لہذا اوتھے میں ویکھیا پناہ خدا دی تسی جو تواڈے چ گیا ہوے نا یا جس ویلے لنگر ونڈیندا ہے تواڈے علاقے دا تاں مینوں نہیں پتہ لیکن جس ویلے لنگر ونڈیندا ہے تے اس ویلے ویکھدے اوتھوں تسی کدھر نہ کدھر جا کے بھئی کی حال ہوندا ہے ادھروں چھک تے ادھوں دھکا دے تے ادھوں موکی مار تے ادھوں کھو اے حال بس بادشاہ دے اجازت دیون دی دیر سی قوم تا ٹوٹ کے پہ گئی وزیر کی مشیر کی سارے عہدے دار نہ انہاں دی عزت نہ انہاں آکھا بھی ایڈے مانگے ہیرے لوٹ کے لے جاؤ چھتی دینے کوئی ادھر لے تو کھو کوئی ادھر لے تو جے ویکھیا نا تے او دا او غلام جدے نال حسد سی ایاز او بادشاہ دی کنڈ مگر کھڑا او ہیرے چاون نہ گیا بادشاہ کھڑن لگیا ہن تینوں پتہ ہے عاشقاں دا امتحان ذرا سخت ہوندا ہے بادشاہ جیسے ساریاں ہیرے اورے چگ لے تے توجہ کیتی تے کہن لگیا بادشاہ ایاز او تو ہیرے نہیں چگے تو بھی چگنے سن ایاز کہن لگیا حضور مینوں اونج دے ہیرے پسند ہی نہیں ہن عاشق دا امتحان شروع ہو گیا کہن لگے ایاز او چل تو ساڈا تکڑا غلام ہے بڑی خدمت کرنا ہے انج کر اے میں تخت دے اوتے جتنے ہیرے لے کے بیٹھا تخت تے جتنے ہیرے پے نے انہاں وچوں جڑے تے مرضی ہاتھ رکھ دے میں تینوں دے دیاں گا توجہ ہے انہاں نوں تے جو ہتھیں آیا تے ایاز تو ہاتھ رکھ تینوں دے دیاں گا ایاز کہن لگیا سلطان میں ہیرا تے منگ لواں لیکن مینوں ڈر لگدا ہے کدھر متاں تسی دیو نا سلطان جلال نال ویکھیا اس آکھیا ایاز مینوں کدے وعدے تو مکریا بھی ویکھے میں جو کہنا پیاں جڑے ہیرے تے ہاتھ رکھے گا اوہی تینوں دے چھڈاں گا ایاز کہن لگیا بادشاہ سلامت وعدہ پکا ہے فرمایا ہاں وعدہ پکا ہے ایاز آدھا ہاتھ چکیا تے محمود غزنوی دے سر تے رکھ دیتا کہن لگیا مینوں تے ایو ہیرا چاہیدا اے ایدے تو سوا مینوں کوئی ہیرا او جھلیا دنیا دے ہیرے تے مال متا تے دنیا دیاں سہولتاں تے نعمتاں مومن بندہ رسول اللہ دے در اقدس دا نوکر بندہ او انہاں چیزاں دا طلبگار نہیں ہوندا او دا عقیدہ تے ایمان صرف ایو ہی ہوندا ہے صرف در رسول مل جاوے مینوں ایو ہی حضرت ربیعہ انصاری رضی اللہ تعالیٰ عنہ سرکار وضو کرواؤں دے سن ایک دیار تہجد دا وضو کروا رہے نے دریائے رحمت جوش چاہیے میرے پاک نبی فرمائے سال یا ربیع اے ربیع میرے کولوں منگ لے جو کچھ منگنا ہی منگ لے نبی پاک نے دریائے رحمت جوش آئے نو بیک کے حضرت ربیع عرض کر دینے اسألک مرافقتک فی الجنت یا رسول اللہ او سونے میں دنیا تے دنیا دا در نہیں منگدا میں تے جویں دنیا وچ تہاڈا نوکر ہاں ایویں جنت وچ وی تہاڈا غلام انج دیاں دا عقیدہ ایمان بن جاندا اے ہکی عرب دا ڈھولا مل جاوے
عرب دا ڈھولا مل جاوے اسی جگ دینے ڈھول کی کرنے ہو او دے عشق دا چولا ہی کافی او دے عشق دا چولا ہی کافی اسی جگ دینے چول کی کری میں کی عرب دا ڈھولا محمود آکھن لگیا یاد کمڑا کیوں بن گئے ہیرا چوگ آدھا محل پا لونڈیاں خرید غلام خرید آدھیاں نوکریاں کرا مینوں چگی کھڑوتا ہے تے موڑ مینوں مٹھیاں بھرنیاں پوشن موڑ لوٹا چاہتے نال ٹرنا پوسی موڑ جتیاں سدیاں کرنیاں پوشن جھلا ہو گئی ہیں او مینوں چگی کھڑوتا ہے کوئی تخت دا دوسرا ہیرا چوگ جن دے نال تو امیر ہو جاویں تے بادشاہ بن جاویں او ساکھیا ایاز بولیا او ساکھیا سلطان ایک ہیرا دے تے ٹرکاؤں میں ایڈا کمڑا نہیں ہے وہ ایاز کیویں ایاز بولیا حضور اے دسو اے تخت کندہ ہے سلطان آکھیا میرا اے تاج کندہ ہے سلطان آکھیا میرا شاکھیا اے محل کندہ ہے سلطان آکھیا میرا اے بادشاہی کی دیئے سلطان آکھیا میری اس آکھیا ہندوستان تک کندیے میری باغ بغیچے کندے آکھے میرے اس آکھیا سارا کچھ تیرا ایک تو میرا تے سارا کچھ ہی اللہ استغفر اللہ ادھر ویکھو سونیو بلم بورا اترا نا مراد دنیا پیچھے ہڑکا ہویا رب سونے نے جو دتا سی او کھو لیا او جو قرب ملیا سی خوش گیا اگوں کوئی جواب نہ ملیا دوئی بار جدو جواب نہ ملیا تے ہون بورا کہن لگیا یار رب دی طرفوں کوئی جواب نہیں آیا تو میں کیوں میں کراں دعا منگا کہ نہ منگا کافر کہن لگے تو گل ہی کوئی نہیں ہو سکتا ہے رب تینوں اجازت چا دیتی ہوئے مانگ یا نہ مانگ تیری مرضی ہے کافران دے آکھے لگیا تے پہاڑی اتے چڑھیا جتھوں سامنے نظر پئی آوندی سی موسیٰ پاک دی فوج اتے چڑھ کے تے جیسے ہاتھ چائیں سوں دعا منگن آستے کافران دے حق کچ تے اللہ دے نبی تے مسلمانان دے خلاف جیسے ہاتھ چکن لگیا ہے تے زبان چو کڈھن لگیا ہے پروردگار دا عذاب پیا ہے پھٹ تے کتے وانگ لاکھ باہر آ گئی رب فرمایا کتے آدھے نبی دے خلاف تینو بھوکر نہیں دے سکتے اتھے ہی رب دا عذاب پیا ہے تے عذاب اچ مر گیا ہے کتے والی اس لاک کڈی ہوئی سی تے جویں کتا ساہ لین واسطے اوکھا ہوندا ہے تے ہاؤکدا ہے نا انج ہاؤکدا او دے ساہ نکلے تے بے ایمان مر گیا او پہلوں سی ایسا جڑا رب کولوں پوچھ کے دعاواں کردا سی تے ہر دعا رب قبول فرما لیندا سی لیکن دنیا دا کتا بنیا تے حال اے بن گیا بے لعنت تے پھٹکار بھی پہ گئی کافر ہو کے مر بھی گیا ایمان بھی نہ خدا ہی ملا نہ وصال صنم ادھر کے رہے نہ ادھر کے رہے نہ کس ادھر لے پاسے دے تے نہ ادھر لے پاسے دے اے حال او دا کیوں بنیا صرف اس واسطے